آقا دیاں جن اپنائیاں سنتا جنتاں چ آقا دے او نال ہوئے گا. ہن پتہ لگیا جے تہاڈی نبض دا. آقا دیاں جن اپنائیاں سنتا جنتاں چ آقا دے او نال ہوئے گا. سعد جی نو نبی دا نصیب ہو گیا بڑا او دا رتبہ کمال ہوئے گا. اور آقا السواری تے سوار ہون گے آقا السواری تے سوار ہون گے نال نال مدنی دے یار ہون گے ہاتھ چ سواری دی مہار پھڑ کے اگے اگے چل دم بلال ہوئے گا اگے چل دم بلال ہوئے گا. اور بڑی محبت والا پیار والا جملہ ہے نبی دی اطاعت یارو اطاعت رب دی نبی دی اطاعت یارو اطاعت رب دی نبی دی اطاعت وچ ہے نجات سب دی. جینے اے قرآن دا اصول منیا اللہ پاک راضی او دے نال ہوئے گا پاک راضی او دے نال ہوئے گا. اور سنت رسول نال پیار کر لے پیار کر دیو گے نہیں میرے پاک نبی نال پیار کر دیو محبوب کبریا نال سارے نوں پیار ہے. ذرا سجا ہاتھ کھڑا کرو خواجی نوں جنوں پیار سارے نوں ماشاءاللہ اوتے ہی رکھو یار کی ہو گیا انج ہی رکھو کھاں موڑ کے رکھو کھاں منہ تے. کئیاں دے ہاتھ پیار آیا ہے کئیاں دے کوئی نہیں. سنت رسول نال پیار کر لے سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے. کوثر دے جام تینوں ملن پین نوں پلان والا آمینہ دا لال ہوئے گا پلان والا آمینہ دا لال ہوئے گا. اور آقا دیاں جن اپنائیاں سنتا جنتاں چ آقا دے او نال ہوئے گا.